جگیا۔ ہاں مکھو، کی گل اے؟ کی سوچ رہیا؟ سوچنا کی اے؟ تینوں پتہ اے ہر واری سالانہ میچ ہوندا اے۔ ہاں جی۔ تے بھوتنے نے بڑے بڑے پہلوان لیا کے کشتیاں کروائیاں نیں۔ ایتکی سوچدا پیاں، اوہدے مقابلے چ کیہڑا پہلوان لیاواں جیہڑا اوہنوں ہراوے۔ ایہہ تے ہن تہانوں پتہ اے تسی کینوں لیانا تے کینوں نہیں لیانا۔ مینوں تاں بس گھر دے کماں دا پتہ اے۔ مکھو، گل تیری بالکل ٹھیک اے، لیکن میں ایہہ چاہنا کوئی ایسا پہلوان آوے جیہڑا بھوتنے نوں ہراوے، کیونکہ بھوتنا آودے آپ توں ہن بہت زیادہ باہر ہویا ویندا اے۔ جگیا، تیرے چنگے بڑے ہتھ پمدے نیں پہلواناں نال، تے کسے ترکڑے جیہے پہلوان نوں منگوا لا۔ او مکھو، ایہہ گل تاں تیری ٹھیک اے، لیکن بڑے بڑے پہلوان منگائے نیں، ایہدے کول گُر ایہو جیہے نیں، ایہہ کسے نوں 2 منٹ توں اُتے جاون نہیں دیندا، چا تے کھنڈ پرنے ماردا اے۔ لیکن اوہنوں ہرانا ضروری اے۔ میں رابطہ کسے نال کرنا، ہر واری ایہہ جتدا پیا اے۔ پہلوان ایہدے کول ویسے وی کتران لگ پین، کسے دی لت توڑ دیندا اے، کسے دی بانہہ توڑ دیندا اے۔ تے میرے دل دی خواہش ایہہ اے کہ ایتکی ہر جاوے۔ اوہ تے تہاڈی گل بالکل صحیح، لیکن میری منو، میں تے کہنی تسی آپ لڑ لو کشتی۔ او نہیں کملیے، جنہاں ہن تکر انعام دتے ہون، اوہ میداناں وچ نہیں اتردے۔ چلو جگیا، تیریاں توں ہی جانے۔ کملی نہ ہووے تاں۔ چلو ٹھیک اے، مینوں ظفر نوناری نے بلایا اے، میں اوہدے کول کم جاندا پیاں، تے دعا کریں میرا کم ہو جاوے۔ ہاں ہاں، انشاءاللہ تیرا کم ہو جاسی۔ تے میں وی سبزی بنا لینی آں۔ سالن چ کی پکاواں؟ میں تاں کہنا اج بند گوبھی کھوا دے۔ بند گوبھی بن جاسی۔ ٹھیک ہو گیا جی۔ جی شہزادی، رن ہووے تے ایہو جیہی ہووے، نہیں تاں مڈھوں ہی نہ ہووے۔ چلو، اللہ خیر کرسی۔ لے وے میرے پترو، تہاڈے تے مینوں فخر بڑے۔ میرا دل مندا جدوں تسی وڈے میدان وچ جاونا اے نا، تساں بازی جت کے استاد دا سر فخر نال اچا کر چھڈنا۔ انشاءاللہ ہوسی استاد جی۔ واہ واہ، کیا بات اے۔ ہن جڑ جاؤ تسی آپس وچ جیویں کتے لڑدے۔ آجا۔ ہک منٹ، ہک منٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام بیلی، کیویں، کیویں؟ تیرے گھرے 5 کلو گھیو، 5 کلو بادام دے آیا۔ اچھا، بڑی گل اے۔ تے ایہہ مینوں دس، اوہ جیہڑا گھیو آہی، ہک لمبر آہی کہ دو لمبر آہی؟ پیور ہک نمبر آ، جیہدے کول لیا بندہ اپنا جانن والا۔ او جی اوئے ببر شیرا، یار ہوون تے وسیم تیرے رنگے ہوون۔ تے باقی گری سوگی دا کی کیتا اے؟ گری سوگی شام نوں آ جاسی۔ اچھا، مڑ تاں ٹھیک ہو گیا۔ ایتھے توں کھلو جا، ہک واری میرے شاگرداں دا جوڑ پمدا پیا، اس بعد تینوں موقع دیساں، توں کشتی کھیڈنی۔ نہ بابا، میرا جی ڈردا، میں نہیں کشتی کردا۔ اچھا، تے مڑ کھلوتا کی ایں؟ پوچھ ولیٹ کے نکل جا۔ ٹھیک۔ شاباش، بتھاڑ نہ رکھیں۔ اچھا، لڑیے استاد جی۔ ہاں، ہاں، جڑ جاؤ۔ آجا۔ ہاں، شاباش۔ لت پھڑ، لت پھڑ۔ آ شیر لگا۔ ہک منٹ، ہک منٹ، شاباش۔ ہاں، ہن بیٹا، آ وے، جیویں اوہ تیرے اگے ہویا اے نا، ایتھے آ، ایتھے آ۔ ایتھے آ، آ اینوں آہندے نیں لاکھ جندرا۔ کی آہندے؟ لاکھ جندرا۔ ہاں، ایہہ لا۔ چل، آجا۔ شاباش۔ شاباش۔ بس، بس، اوئے، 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 او چھوہر دی جان پوری سوری اے۔ لے وے میرا پتر، ناراض نہ ہو۔ میرا دل بجھی کھلوتا اے، تیرے نال پہلے ایہہ بندہ کامیاب ہوسی۔ نہیں، نہیں استاد جی، میں ہوساں۔ توں ہوسیں؟ ہاں جی۔ اور تھوڑا جیہا کھادا پیتا کر، تیری تاں طبیعت ہی ایویں ہوئی پئی جیویں چھک کے بوکھر بتھی پئی اے۔ استاد جی، کھاندا پیندا بڑا میں، خوراک بہت کھانا، پر کی کراں، ایہہ سورنی ہڈی ایویں دی اے۔ ہاں بھائی، ایہہ گل وی تیری سچی اے۔ کسے کسے بندے دی بوٹی ایہو جیہی ہوندی اے، جتنا ہی کھا پی لو، اثر وی نہیں ہوندا۔ ایویں گل اے استاد جی۔ طوطیا۔ ہاں جی استاد جی۔ ہن جیہڑا تہانوں میں گُر دے رہیا نا، ہاں جی۔ بڑا ہی کمال دے رہیا۔ دیو استاد جی۔ کیونکہ تسی جیہڑے میرے شاگرد ہو نا، بہت پیارے ہو۔ ہاں جی، ہاں جی۔ کیونکہ جلدی کیتی ہوئی گُر میں کسے نوں نہیں دیندا۔ جدوں وڈیاں پہلواناں نال تہاڈا جوڑ پاونا اے نا، ہاں جی۔ تہاڈا کم اے ایں جس ٹائم انٹر ہوونا اے، ہاں جی۔ ایتھوں نال لگدا ٹھمکا چا لو۔ واہ استاد جی، واہ۔ ایں کر کے وکھاؤ۔ شاباش۔ اوئے، لکوے والی کتی طرح نہیں نچنا، صحیح نچنا۔ استاد جی، میں نچ کے ہاں، شاباش۔ شاباش، شاباش۔ ایہہ تیری پھپھی وی ایہو جیہے کم کردی اے۔ بالکل صحیح۔ اوئے ہوئے، چلو کوئی گل نہیں، ہر بندے دا اپنا اپنا نصیب۔ باقی اک ہور اہم تہانوں طریقہ دساں۔ دسو جی۔ جس ٹائم میدان دے وچ جاونا اے، ٹھیک ہے؟ ہاں جی۔ کیونکہ سارے گور میں کھیڈے ہون یار، میں ایڈا سارا ہاں تے کم سکھن لگا۔ استاد جی، تھوڑے ہتھ ودھاؤ، ایڈا تیرا بچہ ہوندا ہے۔ اوئے بیلچے دے منہ والیا، توں میری توہین کر رہیا؟ استاد جی، میں تاں گل کیتی، توں ہتھ ایڈا کیتا ہے۔ اوئے لعنتی، استاد دی توہین کر رہیا؟ او نہیں، توہین کردا پیا، استاد ہتھ اوویں ہی کیتا۔ اچھا، ختم، اس گل نوں ایتھے خلاص کر دیو۔ میرا پتر ایتھے آ جا۔ جیہڑا میں بندہ نا، ہاں جی۔ بہت محنت کر تے اتنے تک اپڑے۔ اچھا جی۔ ہاں جی۔ خسراں دے پیسے میں چگ لینا۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ کداں خسرا نہ لبھے کسے پروگرام تے، مجبوراً طور میں نچ لینا۔ ٹھیک ہو گیا۔ باقی بیوہ عورتاں دا حق میں کھا لینا۔ آہ کم ماڑا ہے۔ او نہیں، نہیں، ماڑا نہیں، مجبوری طور سب کرنے پوندے نے۔ اے تہانوں میں گُر دے رہیا، میرا پتر، دماغ وچ رکھنے نے۔ کیونکہ جیہڑے استاد ہوندے نے، جلدی کیتا دسدے نہیں۔ ہاں جی۔ لیکن تسی میرے پیارے تے خاص شاگرد ہو، میری مجبوری ہے تہانوں دسنا۔ اے تہاڈی محبت ہے استاد جی۔ ہاں جی، تے مینوں ریت پٹ رہی ہے یار، میری صلاح پہلوں آپاں نہا آئیے، اس توں بعد ایتھے میدان وچ آ جاساں۔ آجو، نہا لینے آں۔ آ جاؤ مڑ، ہیں؟ ہاں جی استاد جی، چلو۔ او کپڑے چا لو۔ کپڑے پہن آندے، کچھ نہیں ہوندا، اتھوں کوئی وی نہیں چیندا۔ ٹھیک ہے، آ جاؤ۔ پتہ ہے کہ اے بھوتنے پہلوان دے کپڑے۔ ٹھیک ہے، آ جا۔ تیرے لڑ پیلا بغیرتا۔ اوئے۔ لا، کتا۔ نیڑے نہ آیا جے میرے۔ ایندا کی کریے باندر دے بچے دا؟ مینوں اس گل دا نہیں پتہ، اینوں لازمی پھڑ کے لیا، کیونکہ اینوں دوائی دینی ہے۔ او ڈاکٹر ہی سانوں کیہڑے مرنے چ پا چھڈیا، ہنے دوائی نہیں پیا لیندا۔ ڈاکٹر دا ایہدے وچ کوئی قصور نہیں، کیونکہ اوہنے تے دوائی دینی ہے، او دے چھڈی، کھوانی آپاں، اینوں پھڑ کے لیا کسے طریقے نال۔ چلو، جانا میں، کرنا ٹرائی۔ ہن ایتھے کھڑو نہ، جلدی اینوں لبھ کے لیا، تینوں دوائی دیویے۔ اچھا، چلو میں جانا۔ بیگم، لایا سرہانا؟ پہلا۔ ہن نا توں اگلی نہیں رہ گئی ہے، پتہ نہیں کی گل ہے۔ آکھے اگلی نہیں رہ گئی، کی ہویا اوویں تاں؟ نہیں، نہیں، نہیں۔ جدوں اپنی نویں نویں شادی ہوئی ہے نا، توں بڑا میرے نال پیار کرنی ہے۔ جویں جویں دن گزردے جاندے نا، پتہ نہیں تینوں کی ہوندا جاندا ہے۔ چن، تینوں میں اک گل دساں، مینوں تیری سمجھ نہیں آ رہی، توں گلاں پتہ نہیں کیویں دی کیتی جا رہیا۔ آ گلاں میں صحیح کردا پیا، کوئی گل نہیں، اسی دل تے پتھر رکھی بیٹھے آں۔ چن، اج تینوں کی ہویا کھلوتا؟ اگے تاں کدی توں ایویں دی گلاں ہی نہیں کیتیاں۔ کرنیاں پوندیاں نے، جے دل نوں کھچ پوے تاں۔ کیہی کھچ پئی کھڑی، دسدا کیوں نہیں ہے؟ جے دسن the time آیا نا، تینوں میں دس دیساں۔ اچھا، ٹھیک ہے۔ کیوں اے میری وڈیری عمر دے عاشقا، سنسان جگہ تے لیا کے توں مینوں کھڑا کر چھڈیا، کوئی گانا ہی سنا چا۔ اوئے چٹکی، ہن تے موقع لبھا ہتھاں چ ہتھ پھڑن دا۔ چل ہتھاں چ ہتھ پائی کھلوتی، توں مینوں پہلے گانا سنا۔ او کیوں دتا ای ساکوں رول بے پرواہ ڈھولا، اجے تائیں یاد نے او ویلے جدوں وسدے ہاسے کول بے پرواہ ڈھولا، کیوں دتا ای ساکوں رول بے پرواہ ڈھولا۔ مینوں تے تیری سمجھ نہیں آندی۔ بے پرواہ ڈھولا۔ اک واری رکی نا، کوئی ہور ماہیا سنا۔ ایہہ صحیح نہیں؟ نہیں۔ او کوئی ساہ ویہڑے وچ اک لایا، ویہڑے وچ اک لایا، نکا نکا ہسنی ایں، کتھوں لوکاں نشہ چھپایا۔ او نکا نکا ہسنی ایں، کتھوں لوکاں نشہ چھپایا۔ کوئی ساہ آکھو مرچاں، کوئی ساہ آکھو مرچاں، فکر نہ کیتا کر تیرا ہو کے میں مرساں۔ او فکر نہ کیتا کر تیرا ہو کے میں مرساں۔ چٹا ککڑ بنیرے تے، چٹا ککڑ بنیرے تے، او سدھی گل پچھنی اے میں عاشق تیرے تے، او سدھی گل پچھنی اے میں عاشق تیرے تے۔ اک واری رکی نا، توں عاشق میرا بعد وچ بنیں، میں گھر جا کے اج سالن پکانا، میں جاندی پئی ہاں۔ آ مڑ موقع نہیں لبھنا ای، اج مینوں دل دیاں گلاں کر لون دے۔ کل کرساں دل دی گلاں، ہن مینوں جاون دے، مینوں گھر لیٹ ہوندی پئی اے۔ او چل مڑ وگ جاویں، اک نکا جیہا گانا میرے کول ہور سنی جا، میرے دل دا شوق پورا ہو جاسی۔ کل شوق پورا کر دے، چنگا۔ اوئے سنی جا، تیرے پچھے وطناں دے سکھ ٹھکرائے نے، عیسیٰ خیل چھڈ کے ملکہ ہانس ڈیرے لائے نے۔ ایویں منہ ڈنگا کر کے نہ بہو، میں سنارے نوں آکھ دتا ہے، میری سوانی دے بھائی ایڈے ایڈے لمے سونے دے گانٹے بنا دے۔ ہر پھیرے توں مینوں ایویں ہی آہنا ہے۔ 2 سال ہو گئے نے گل سندی نوں۔ آ میلے توں مینوں ویہلا ہون دے، سب توں پہلے تیرا کم ہے۔ او جگیا، کیویں سدوایا ای مینوں، خیر تاں ہے؟ اوئے ہوئے، نمبردار، اتھے بہویں۔ اے لے بہہ گیاں۔ سدوایا تینوں اس گلوں آ، کی ہو گیا؟ ایہہ ماں جی ہے کوئی او؟ تہاڈا احترام کردی پئی، تہانوں بھوندی پئی آں۔ کچھ نہیں ہوندا۔ ہاں جی۔ کملی، دل چ ہونیاں چاہیدیاں عزتاں احترام، اونج کے ہوئے۔ نمبردارا، گل نہیں۔ ہاں۔ تینوں تاں پتہ ہر سال آپاں میلہ کرانے آں۔ بالکل کرانے آں۔ تے بھوترا جیہڑا ہے نا، پہلواناں نوں کھندا نہیں پیا۔ ایہہ گل تے ایویں۔ کسے دی لت توڑی جاندا ہے، ہاں۔ کسے دی وکھیاں توڑی جاندا ہے، کسے دی باہواں توڑی جاندا ہے۔ ایویں گل ہے۔ ایتکی کشتی اوہندی کراؤں آں ایندے۔ ایہہ ایڈے جوگا ہے سہی، اوہندے نال گڑ لیسی۔ جگیا، تیرا دماغ صحیح ہے؟ آ ڈیڑھ گٹھ بندہ ہے، اوہنے تینوں انگل مار کے مار چھڈنا ہے۔ اوئے، ایندیاں ورائٹیاں تے ایندے تجربے دا میاں تہانوں نہیں پتا۔ ایہہ ایتکی نہ ہراوے۔ اچھا۔ تے میں جیہڑا نا ایتھے کشتی کراونی میلے تے چھڈ دے۔ او جے تینوں میاں ایندے تے یقین ہے تے آپاں اینوں گلا لینے آں۔ واہ بھائی واہ، بال اگے بیمار ہے تے اوہنوں کشتی لڑوائی، دماغ تیرا ٹھیک ہے؟ اماں، میرے استاد نوں نہ روک، میں جاساں، بھاویں میری ہڈیاں بھجن، مڑ آپے سنبھال لویا جے۔ ہڈیاں جوڑن تاں دور دی گل ہے، تیریاں تاں ہڈیاں لبھنیاں ہی کوئی نہیں۔ اوئے، ہڈیاں تک میں بھوتنے پہلوان نوں پہنچن ہی نہیں دینا۔ میں اینوں دو گڑ دینے تے بھوتنے دے اُتے ہار جانن تے ایندے ناں دے اُتے نعرے وجنے نیں۔ جگیا، توں جان کے اینوں ماروں ہے۔ اوئے، میرا ایہہ شریک ہے جنوں میں مروانا چاہنا، میں تے ایندا پل کے پورے پنجاب وچ ناں بنانا چاہنا۔ آ جگیا، گل تاں ہے تیری صحیح۔ آ ویکھیں نا، میرا ہکو ہک پتر ہے جی۔ اللہ نہ کرے ایندے نال ایویں کیویں ہو گئی تے میرا تاں ناں لون والا ہی کوئی نہیں کوئی۔ او میں آہنا پورا پنجاب تیرے پتر دا وی ناں لیسی تے تیرا وی ناں لیسی۔ چلو میاں، میں تیری گل من لینا تے لے چل اینوں۔ توں وی نال جانا ہے، آودی اکھیں نال ویکھ کہ تیرا پتر کردا کیویں تے بھوتنا ہردا کیویں ہے۔ چل ٹر فیر۔ جے ایہہ گل ہے نا تے میں وی نال ہی جاساں۔ مڑ اماں توں وی نال آ جا۔ نہ، میں تے نال کوئی نہیں جاندی تے نہ میں آودے پتر نوں جاون دینا، کوئی ہور بندہ لبھ۔ ہاں، گل سن لے نی میری، جے اماں نہیں نا جاندی تے توں وی گھرے رہو۔ اماں تاں میریاں بیڑیاں چ وٹے پئے نیں۔ اچھا ٹھیک ہے۔ آ گل کیتی نا کم دی۔ اسی جانے آں، بٹیرے دی کشتی کروانے آں۔ اندر جیہڑی آپاں دوویں لڈو نہیں کھیڈدے، او اماں لے جاندے نیں لڈو کھیڈ۔ چلو بھائی۔ چل۔ آ جاؤ۔ او بختاور، دعا کریں، تیرے پتر دا میچ اے۔ او جگیا۔ ہاں؟ جیہڑا توں فارمی چوچا لیاندا نا، میرے نال لڑاون واسطے، ہاں۔ ایندے نال میں کوئی نہیں لڑنا۔ او کیوں؟ کیونکہ میری شان دے مطابق ایہہ بندہ نہیں مینوں پسند۔ ایہہ تینوں پسند کرنا پونا ہے۔ ہر واری تیرے نال پہلوان وڈے توں وڈا گھلیا، توں ہر پہلوان نوں ڈھایا ہے۔ مناں گا میں تینوں اج، توں اینوں ڈھاویں تاں۔ ایہہ تیری سوچ توں وی زیادہ تیرے تے ہیوی ہونا ہے۔ آودی تیاری کر لے بچن دی۔ او یار جگیا، کی چگلاں ماری جانا؟ اوئے ایندے نال لڑ کے میں بےعزتی کراونی ہے؟ لوکی کی آکھسن بھئی ایڈا وڈا پہلوان ہو کے اک بچے نال لڑیا۔ بھیڑے کھوتے، تیرا اکھاڑے مٹی نہ پٹ، کدے ایں بھج پوندا، کدے ایں بھج پوندا۔ ایندے نال کشتی کر تے اج میدان تینوں دس دیسی بھئی توں کیویں فخر آودے آپ تے کرنا ہے۔ اوئے فخر میں آپ دے اُتے اتنے کرنا کہ تیری سوچ ہی کام نہیں کردی۔ اوہدی وجہ کی ہے کہ میرے استاد دے تھاپڑے مینوں کامیاب کیتا ہویا۔ باقی ہک گل میری ذہن چ رکھیں۔ ہاں۔ بائی چانس، ہاں، کشتی دے دوران، ہاں، ایندی لت بانہہ ترٹ جاندی ہے، ہاں، میں ذمہ وار کوئی نہیں ہوونا۔ او ذمہ وار میں ہاں، توں ٹینشن نہ لے۔ ایندے اُتے 5 لکھ روپیہ میں علیحدہ لا دتا ہے۔ جے توں ڈھا لویں، 3 لکھ روپیہ اے تے 5 اے، تینوں 8 لکھ روپیہ انعام ملنا۔ ہیں؟ اوئے ایسی ایندے چ کیہڑی خوبی ہے جیہڑا توں 5 لکھ روپیہ لائی کھلوتا جگیا؟ اوئے ایندی خوبی دا بھوتنا پہلوان تینوں نہیں پتا، مینوں پتا۔ او انڈیا دے جنے وی پہلوان آ، ساریاں نوں نتھ پا کے آیا۔ آئے۔ اوئے ہاں، ایہو اگ دھرن والا چمٹا انڈیا نوں ہرا کے آیا اے۔ استاد جی، جلدی کرو، میرا خون کھولدا پیا اے۔ ویکھیا ای اوندا خون ٹھاٹھاں پیا ماردا، او تیرے تے ہیوی ہویا کھلوتا ہنے نال۔ او میاں، اس پہلوان دا میں آں پیو۔ تیرے کول جو کجھ کیتا جاندا ایندا کر لے، ایندا ذمہ وار میں آپ آں۔ چلو ٹھیک ہو گیا، تسی جیویں آہندے او آپاں اوویں کر لینے آں، لیکن اتنا یاد رکھیں چاچا جی، ایہہ میرے ہیٹھ آ گیا نا، تے ہیٹھوں اس کتے طرح کوکنا۔ میں آکھنا نہ سوہنیا نہ، ہن توں میرے ہتھیں چڑھ چکا ایں۔ چلو میرا پتر، لگ جاندا اے پتہ۔ آ ہنے نیڑے گھوڑی تے نیڑے میدان۔ توں کوکنا ایں، ایہہ کوکدا اے؟ او جدوں میں آپ ہکاں نا چا تاں مریساں۔ او ڈالی میں آں، توں آرام نال کھلو، انہاں دا مقابلہ ہو لین دے، فیر تیرا وی شوق پورا کر لیساں۔ استاد جی، اگر تہاڈی اجازت ہووے تے اینوں میں نہ پرتا دیواں۔ او پرتا کے رکھ دیساں، روٹیاں والے سیکے آ، توں آرام نال کھلو۔ جگیا۔ ہاں۔ یار، گلاں دیاں گلاں رہیاں۔ ہاں۔ توں مینوں ایہہ دس، ہاں۔ او ایسے ایندے کول کیہڑے گوڑ نیں جیہڑے میرے نال پنگا لے رہیا؟ آئے ہائے ہائے ہائے، میری لگدی کسے نہ ویکھی تے ٹٹدی نوں جگ جاندا۔ او ایندے کول دو گور ہن، اک چلوا تے دوسرا بلوا۔ چلوا اکھاں چھک لیندا اے تے جیہڑا بلوا اے او دھنی چوں آندراں چھک لیندا اے۔ اکھاں تے دھنی ایندے کول بچا کے رکھیں، نہیں تاں تینوں بڑا نقصان ہونا اے۔ میں نہیں ڈردا ایہو جہی گلاں نال، باقی ٹائم دسیسی کی بندا۔ چل رک جا۔ لے بھئی، پوری عوام ساڈے اس پنڈ دی ایہہ ویکھ رہی اے میچ، انتظار کر رہے سو بڑی بے صبری نال، لیکن انہاں دوواں پہلواناں دے وچوں جیہڑا اج میچ جتے گا، او پنجاب دا سب توں وڈا پہلوان ہووے گا۔ بقایا اعلان ختم ہو گیا۔ کوئی ایتھے فائرنگ نہ کرے، کوئی ایتھے لڑائی نہ کرے، سکون نال سائیڈ تے کھلو تے ویکھنا۔ تے ٹوٹل 8 لکھ روپے دا انعام اے بھوتنیا تے بٹیریا۔ تے اج کشتی وکھا تے دھماں پا دے۔ لے بھئی، سوکڑے والی باندری توں پچھے چلا جا۔ پھٹے رچھ، تسی پچھے چلے جاؤ۔ اے ایتھے آؤ۔ اک منٹ جگیا، کھلو جا۔ ہیں؟ او بھوتنیا، ایسے ایندے کول کیہڑے گور نیں؟ ہاں، آہندا پیا دو گور نیں، چلوا تے بلوا۔ یعنی کہ آدی مکھی وی بچاواں تے آدی دھنی وی بچاواں، وچوں آندراں نہ کڈھ لوے۔ اوئے ہن سوچن کی لگ پیا، میرے پتر دے مقابلے چ آ۔ میدان چ آ جانے، کیہڑی گل؟ اگے کیہڑا میں کماند چ کھلوتا، اگے میدان چ ہی ہاں۔ بس، بس، گلاں نہ کر، آمنا سامنا کر۔ چل۔ اے تھاپڑا دیو۔ آ بندہ میرے نال لڑسی۔ او بیٹھکاں کڈھدا پیا۔ اچھا، اچھا، مڑ ٹھیک اے۔ او ٹھائے، شیر دیا بچیا۔ ابا، توں اجازت دے۔ شاباش۔ اے تھاپڑے لین دا سٹائل اے۔ اچھا، مڑ ٹھیک اے۔ ہاں۔ میں تاں ڈر گیا، میں کی کی کریندا۔ چلو جی۔ چلو۔ ایتھے۔ ایہہ اے۔ آسٹریلیا تے وی اے۔ ایہہ تیرا کزن اے۔ میرا کزن اے؟ توں آہندا وکھا بھلا سٹیپ اینوں۔ اچھا۔ ہاں۔ ایتھے۔ ہن پاؤنے نہیں پچھے۔ لیکن ایہہ ڈانس دا مقابلہ نہیں نے۔ ہاں۔ کشتی دا نے۔ مینوں ہی پتہ اے۔ اوئے ایدے آ، خسریاں دی غریبی آ۔ چلو۔ اے، چلو جی۔ ابا، آ مینوں کتے طرح چک مار گیا۔ لا بھائی، اوئے اینوں لے جا اوئے، زخمی ہو گیا نا سرکاری کھوتا۔ گل اے۔ میں جاندا پیا، میں جا کے ماں نوں آہنا۔ ماں نوں نہ آکھ۔ ایتھے کھلو، منہ نہ پٹ ہن۔ منہ نہ پٹاں تے ہور کی کراں، مینوں چک کیوں مارے توں؟ چک میں تینوں آکھیا نا بھئی بچیاں دے کول دو ہیگے نی گور۔ اے بلوے وڈھے نی، بلوے بلی نسل دا ہا۔ اچھا۔ ہن اس ٹائم ساری عوام دے سامنے اے گراؤنڈ آ جت گیا بٹیرا۔ اج توں بعد پنجاب دا سب توں وڈا پہلوان آ ہوئے گا، بھاویں بمسی ہووے، بھاویں جٹو ہووے، بھاویں بکرا ہووے۔ او جناب میری ایندے کول پیار لین گے، ایندے کول تھاپڑا لین گے۔ اج توں بعد فیر پنجاب دے میدان چ اترن گے۔ تے جیہڑا آ ہیگا، آ کباڑیاں سکیاں روٹیاں کھاون والا، اینوں منجی تے لدو تے گھر تے لے جاؤ۔ تے 8 لکھ روپیہ بٹیرا چاوے گا۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل سکوپ 360 کو سبسکرائب کریں۔